نسبت سجنوں بڑی چیز ہے گمراہ بیچارے لوگ انہاں دے پلے کے جنہاں دے پلے نہ صحابہ دی محبت نہ اہل بیت دی محبت نہ نبی دا پیار کدی بھی ہو جے لوگاں دا نہ کوئی تقریر نہ کوئی بیان سن کے اپنے آپ نو خراب نہ کرو او تہاڈی گھٹی دے اندر تے اللہ تعالیٰ نے انہاں ساریاں دا پیار رکھیا ہے حرم پاک دے کبوتر ویکھن کدی کبوتر اڑدے ودے اندر حرم پاک دے اندر حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ بہت بڑے پائے ولی اور عالم ربانی ہو گزرے انہاں لکھیا ہے بھائی جدوں آقا ہجرت کی نا مکے چوں مدینے ہجرت کرنی آئی تے 3 راتاں غار دے اندر گزاری اللہ تعالیٰ نے پھر ایک ککر نو حکم دیتا ککر تو ہی ہوگ نال او ڈاور نو حکم دیتا جو تو جالا تان دا تے نال جنگلی کبوتر تے کبوتری نو حکم دیتا جو تساں جا کے غار دے بوئے تے انڈے لانے تاکہ کافراں نو لگے جو غار نوی نہیں غار پرانی ہے میرے محبوب تک نہ پہنچن اللہ نے جنگلی کبوتر تے کبوتری نو حکم دیتا تساں میرے نبی دی ذات تے پہرا دینا ہے جا کے میرے محبوب دی حفاظت کرنی ہے اتھے انڈے دینے شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے لکھیا کہ او وفا کرن دا صلہ کبوتری تے کبوتر نو اے ملیا با اج جڑے حرم پاک دے اندر کبوتر ہیں اے اسے کبوتری تے کبوتر دی نسل دے وچوں کبوتر